اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ و صحبہ و بارک وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد و اصحاب محمد و ازواج محمد و اتباع محمد و بارک وسلم۔ الحمدللہ وکفا وسلام علی سید الرسل وخاتم الانبیاء صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا۔ صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلة، صلاة تحل بها العقد وتفرج بها الكرب، صلاة تكون لك رضاء ولحقه أداء۔ فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ إن نلت يا ريح الصبا يوما إلى أرض الحرم، إن نلت يا ريح الصبا يوما إلى أرض الحرم، بلغ سلامي روضة فيها النبي المحترم، ما إن مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمدی۔ قال را بگزار مرد حال شو، قال را بگزار مرد حال شو، پیش مرد کامل پامال شو۔ یا بمورا یا نیا بم آرزوئے میں کنم، حاصل آید یا نہ آید جستجوئے میں کنم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وأصحاب محمد وأزواج محمد وبارك وسلم۔
تمام حضرات محبت و ذوق نال درود پاک پڑھ لو حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات تے۔ اللہ تبارک و تعالی دی بے انتہا حمد و توصیف سرور کائنات مفر موجودات رحمت للعالمین مراد للمشتاقین حبیب کبریا احمد مجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وصحابہ وسلم دی ذات بابرکات کے تحفہ درود و سلام پڑھنے اور بھیجنے دے بعد محترم بزرگوں، مکرم نوجوان ساتھیوں، قابل صد تعظیم و صد اکرام حضرات علماء کرام اور معززین علاقہ، اس تو قبل کہ میں چند ضروری معروضات گزارش کراں، دل دی گہرائی دے نال دعا منگداں اللہ عالم اسلام دی حفاظت فرماویں، اللہ میاں وطن عزیز پاکستان دی حفاظت فرماویں، اللہ سارے ملک داخلی خارجی فتنے کو محفوظ فرماویں، اللہ میاں وطن کو امن سلامتی و استحکام نصیب فرماویں۔ سالانہ نقش بندی اجتماع دا پروگرام ہے، میرے تو قبل کافی علماء کرام میں بڑے سونے انداز دے اندر شریعت طیبہ دے مسائل بیان فرمائیں۔ تواری مسجد خطیب برادر مکرم حضرت مولانا محمد اکرم صاحب، میرے مدرسے دے استاد حدیث حضرت مولانا مفتی محمد صادق صاحب، خطیب اسلام حضرت مولانا قاری محمد کفایت اللہ صاحب، اور نہایت ہی سارے پیارے بھائی جناب اللہ دیتا ساقی صاحب نے منظوم انداز دے اندر حضور اکرم دے حضور خراج عقیدت پیش کی دے۔ ٹائم دی قلت تسا حضرات دے بالکل سامنے ہے، بغیر کہیں تمہید افتتاحیہ و ابتدائیہ دے گزارش ہے کہ پروردگار عالم نے فرمایا یا ایھا الذین آمنو، اے ایماندارو اتقوا اللہ، اللہ کو ڈرو۔ علماء فرمینن اللہ کو ڈرن دا معنی اے ہے کہ فی السر والعلانیہ، لوگیں دے سامنے والی زندگی دے اندر بھی بندہ اللہ کو ڈرے، اور اکیلی زندگی دے اندر بھی بندہ اللہ کو ڈرے۔ اگر میں لوگیں دے سامنے لمبیا نمازاں پڑھدا مگر اکیلی زندگی دے اندر میں کوئی فرض بھی نصیب کوئی نہیں، تو میں اللہ کو نہ ڈریا۔ لوگاں دے سامنے منہ نیواں کر کے بڑے ہولے ہولے میں گفتگو کرے نا، مگر اکیلی زندگی دے اندر میرے کامکار کو انسانیت بھی شرماوے تو میں اللہ کو نہیں ڈریا۔ امام غزالی رحمت اللہ علیہ کو کہیں پوچھے حضرت بندہ اللہ دا ولی کہلے بن دے، حضرت نے فرمایا جب جلوت خلوت ہی کو جائیں تھی ونجے بندہ اللہ دا ولی بن دے۔ اصل مسئلہ ہے اساں کلی زندگی وچ اللہ کو ڈروں۔ حکیم الامت حضرت شاہ شرف علی تھانوی رحمت اللہ علیہ نے ایک واقعہ لکھی ہے۔ قوم بنی اسرائیل دا ایک آدمی ہا، بد فطرت، بری چلن والا، اپنی شام کو رنگین کرنے والا،
اون ایک عورت کو گناہ دی دعوت دیتی ہے اور اون دور کے اندر 60 روپے 60 درہم دوتے معاملات طے تھے. عورت نے پیسے قبول کر کی دن وقت مقرر کے آ گئیے. سید القونین سرکار دو عالم فرمینن جب اے بندہ ان کو اپنے مکان کے اندر لے گئے اپنی چارپائی تے لے گئے وہ اللہ دی بندی ایویں تڑپ رہی ہے جی میں مچھلی بغیر پانی دے تڑپ رہی ہے. اکھیں وچوں آنسو آہے سوزے گدازے نالائے گریائے آہ آہ دے جملے ہیں. یہ بندہ کو دیکھ کہہ دے تو جو اتنی تڑپ دی پئی کیا میں تے کو مجبور کر کے آیا؟ میں کہ نہیں. کیا تے پیسے وصول نہیں کیتے؟ میں کہ بالکل میں پیسے وصول کیتے. کیا میں تے کو مجبور کر کے لے آیا؟ آکھے بالکل نہیں اپنی مرضی نہ لیں گا. پیچھے پوچھ دے تڑپ دی کیوں پئی؟ چک والو حضور فرمیندن بس اون جوان دا پچھن ہا بے ساختہ دھار نکل گئی ہوں عورت دی اور رو کہکھ لگی ہے میرا بھائی میں کوئی گندی عورت نہیں میں کوئی بدکار عورت نہیں میں کوئی پیشہ ور عورت نہیں میں ایک واقعے دی ماری ہوئی عورت ہاں. ابا جان میرے فوت ہو گئے اماں اللہ کو پیاری ہو گئی ہے بھرا خدا اتے کوئی نہیں بھینی میرے فوت ہو گئے چند رہارے تھے میرا خاون دنیا تو چلے گئے میرے گھر دے اندر کھاون پیون دی کوئی چیز کوئی نہیں میں گھر دا ایک ایک سامان ویچ کے اپنے بالیں دا پیٹ پالیے. ہن کئی رہاڑے کولو میرے بچے بھوک کولو تڑپ رہی ہیں میں کہ چلو منہ کالا کراں اپنے بالیں دے پیٹے کو پالاں لیکن میں رو دی واسطے ہاں کل میں کالا منہ گھر کے اللہ دے سامنے کی میں بسا تڑپی واسطے رہیاں کہ میں گناہ والا منہ گھر کے اللہ دے سامنے کی میں بسا. بس جملے آکھن ہن ان دی دل دی دنیا بدل گئی ہے. آکھن لگا کیا تے گناہ نہیں کیتا؟ کہ میں پیدا کرنے والے اللہ دی قسم چاہ کے ہدیاں میں تے کہیں گناہ دا تصور ہی نہیں کیتا. آدھے تے گناہ کیتا نہیں رون دی پئیں میں کو دسا میرا کیا بنسی میرا صبح گناہ وچ میری شام گناہ وچ میری رات گناہ وچ میری صبح گناہ وچ میری سردی تے گرمی گناہ وچ میرا کیا بنسی. عورت بڑی سیانی ہے وہاں کے انکھیں وچوں آنسو وہا کے زبان تولے والی ہلا کے توبہ کرنا تیرا کام میں زندگی دے گناہ تے رحمت والی کلم پھیرے ون اللہ دا کام. پروردگار عالم نے فرمایا یا ایھا الذین آمنو ماشاءاللہ بڑا سونا مجمع سیانا مجمع ذرا زبان دے تالے توڑ کے محبت نال بولو سبحان اللہ اور ذرا اونچی آواز نال ایک باری بڑی محبت نال پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم. اللہ والے آدھے نیک نصیب جنا دے ہوں دے بنوے دے نیک سبب اے آدمی گناہ دی نیت آئے لیکن ایک اللہ دی نیک بندی دے نال ملاقات تے ٹاکرا ہو گئے. اللہ پاک نے گناہ دی دل دل کلو نکال کے اپنے دروازے دا راہ دکھا دیتے. فرمایا یا ایھا الذین آمنو توبو الاللہ توبتا نصوحا. ایمان والو اگر غلطی ہو گئی ہے جرم ہو گئے اور میرے دروازے تے ندامت دیاں سبحان تہاڈا کم
ایک تولے دی زبان ہلا کے توبہ کرنا تیرا کم، اور پھر تیری زندگی دے گناہ ہے تے رحمت والی کلام پھیر دیونا میں اللہ دا کم۔ بندہ مجمع اندر سوچیں دا بیٹھے مولانا میری تا 70 سال عمر ہو گئی ہے، گناہ کر دیں خدا دے نال جھیڑ دیں، ہون میری کمر جھک گئی ہے، گوڑے جواب دے گن، ہاتھ میرے کانپ دن، میں بڑا پریشان ہوں، ہون میں اللہ دے دروازے تے ونجاں معافی منگا بڑھے پہ دندر، اللہ پاک میری توبہ قبول کر گھنسن۔ میں تو میرا پیارا تے آج سوچے تیرے اللہ نے 1450 سال پہلے اعلان کیتے، فرمایا آمنہ دلال اعلان کر، قل لعبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ فقیرہ میری رحمت کرو، نا امید نہ تھی، آمن تیرا کام میں، گناہ بخشڑ میں اللہ دا کام میں۔ اتو آواز یہ تم کو شکوا ہے ہمارا، مدعا ملتا نہیں، دینے والے کا گلا یہ ہے گدا ملتا نہیں، اور بے نیازی دیکھ کر بندے کی کہتا ہے کریم، دینے والا دے کسے دست دعا ملتا نہیں۔ بڑی رحمت دا ٹائم میں محبت نال تاکھو اللہ، اور ذوق نال اور شوق نال، نوجوانوں بولو اللہ، بڑی عمر دے بھیرا وہ آکھو اللہ، میرے چھوٹے بچے زبان نال بولو اللہ، نفع دا مالک نقصان دا مالک، عزت دیون والا ذلت دیون والا، بارشاں دیون والا بارشاں روکن والا، دل دے رازیں پجارنے والا، مولا نام ہے افسر دے دروازے دے گیاں، جواب ہم آج چھٹی دا دن میں پیر دے بوہے دے گیاں، جواب ملے ستے پن میں امام مسجد کو لوگیاں، جواب ہے ہونا رام دا ٹائم ہے، کیا میں اللہ دے در تے ونیاں کوئی ٹائم تے وقت ویلا ہے کہ کوئی نہ، اتو آواز دی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم، اللہ دے نہ میں کو نیندراں دیے نہ اونگھاں دیے، دن سدے حاضر راتی پکارے حاضر، گرمی کو سدے جواب مل سی، بلکہ میں قدم اگوتے رکھاں، جان بوجھ کے سدے تاوی جواب دے دے، بھول کے سدے تاوی جواب دے دے، تے ایک واری آکھے اللہ، تو 70 واری جواب مل دے لبیک عبدی، جی میرا بانا میں حاضر، جی میرا بندہ کیویں سدی۔ علماء کو سنیا ہو سوے ایک آدمی اپنے بت کو سامنے رکھی بیٹھا دے، یا سنم یا سنم یا سنم، میرا بت میری امداد کر، آنکھ ملیے اونگھئیے، زبان کو نکلے یا سمد، اے میرا اللہ امداد کر، ایدی زبان تو ہے یا سمد، عرش تو جواب ہے لبیک لبیک لبیک، جی میرا بندہ نے کو کیویں یاد کی تھی، مال اعلیٰ دے فرشتہ دن اللہ سیاں ایتے بھول کے تیرا ناچا بیٹھے، ایتے یا سمد دی جاتے یا سنم آکھنا چاہندہ، رحم خدا دی جوش چاہیے، فرمینے اللہ دے بندے میرے ملائکہ جنہیں کو جان کے سڈے او بھی جواب نہ دیون، تے جے میں بھی جواب نہ دیواں، سچے دے جھوٹے دے اندر فرق چاہے، اس واسطے اللہ والے فرمینن اللہ دا نا اتنا پکاؤ، ٹھوکر لگے زبان اکھے اللہ، ٹھڈا لگے زبان اکھے اللہ، ہاتھ کو لو کوئی شے ڈھائے پہ یہ زبان اکھے اللہ،
گاڑی کو جمپ لگے زبان اکھے، بریک لگی ہے زبان اکھے، امید ہے پھر اگر عادت بن گئی جلے زندگی کو بریک لگسی والوی زبان تے ہو سی لا حد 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 لا اللہ پہ نازی محبت نصیب فرماوے۔ ایار بڑی رحمت دا ٹائم ہے، دعا فرماؤ اللہ قبولیت نصیب فرماوے۔ آج سارے مل بہن کو اللہ سبب بنا رہے میں ساری ہدایت دا، یہ رحمت دا کوئی پتہ نہیں لگدا۔ ایک بہت بڑے اللہ دے ولی گزرن جنہاں دا نام ہے حضرت بشر حافی رحمت اللہ علیہ۔ لکھے میں پہلے شراب نوشن، ایک رات شراب دی محفل لگی ہوئی ہے، جام چھلک رہی ہیں، گاون والے گانجا پن، رقص کرنے والے رقص کھڑے کریں، دھوم دھام میں گھر کے اندر باروں دروازہ کھڑکے، بشر حافی نے آکھے بچی کو دیکھ کون ہے، سمجھا ہے ذرا؟ وہ جو باہر گئی ہے انہیں ایک فقیر کھڑے، وہ فقیر پوچھے بیٹی اے کہیں آزاد دا گھر ہے یا غلام دا گھر ہے؟ پرانے زمانے کے اندر بندے آزاد ہونے ہن جنہیں کہیں دی ملکیت نہیں، بے غلام ہونے ہن جنہیں کو خرید کر امی رہا۔ ان پوچھے اے غلام دا گھر ہے یا آزاد دا گھر ہے؟ یہ بچی آکھے آزاد دا گھر ہے۔ غور کرا ہے اللہ والے موقع لے دن کے کیرے ویلے لوہا گرہ میں دے ساٹھ مار پوچھے سے آزاد دا گھر ہے یا غلام دا گھر ہے؟ وہاں کہ آزاد دا گھر ہے۔ وہ فقیر آدھے میں کو پہلے پتا ہا اے کہیں آزاد دا گھر ہے جنہیں گھر بھی چوئے گانے دی آواز تے نچن دی آواز آنیا پن، جے غلام دا گھر ہوئے آتے ہیں دی زندگی اومیں گزری ہا جی دا مولا آکھیا۔ بس جملے آکے اللہ والا چلیا گے۔ حضرت بشر حافی رحمت اللہ علیہ جلے اون وقت اپنے دور دے نعوذ باللہ برے آدمی ہن، بال کو ساتھ کیا دن کون ہاں دروازے تے اکے فقیر ہاں کوئی گل بات عمرے کو پوچھے آزاد دا گھر ہے یا غلام دا گھر ہے؟ میں کہ آزاد دا گھر ہے۔ میں کہ جیا تہوں تائیں دی زندگی اپنی مرضی دی ہے، یہ غلام دا گھر ہو گیا مولا دی مرضی والی زندگی ہو گیا۔ لوگوں دل سے جو آہ نکلتی ہے اثر رکھتی ہے۔ بشر حافی دور کے فقیر دے پچھوں تے زبان تے ہی کو جملہ ہے ادھے اللہ والا گواہ ہون آج دے بعد میں آزاد نہیں، میں غلام ہاں، میں حضور دا غلام ہاں، میں شریعت دا غلام ہاں، میری زندگی شریعت دے مطابق گزر سی، وقت ہا قبولیت دا۔ اللہ نے ایسا مقام دیتے بشر حافی کو جیرے راہتے ٹوردے ہن جانور پیشاب نہ کریں ہن، جو ننگے پیر ٹوردے مطا فقیر دے پیر خراب تھی ونجن۔ لکھے نے ایک عورت گھر کو باہر نکلی ہے تیروں دی ہی واپس آئی ہے، خامد کو آکے معلوم تھی دے وقتے والا ٹور گئے، بشر فوت ہو گئے۔ کہ اللہ دی بندی کیری گال پہ کریں نہیں کہاں تے کو آکھے؟ وہی آکھے میں کو کہیں نہیں، اگے گلی وچ میں دیہا سے گلی صاف ہوندی ہے جو بشر ٹپسی اندے پیر خراب نہ تھی من، آج ساری مرغی گلی دندر ویٹھ مار کے ویدی پہ ہی اتو معلوم تھی دی عظمت والا جوان ٹور گئے جندہ حیاء پرندے کرے دیں۔ ایک وقت ہوندے اللہ ان وقت دندر قبولیت نصیب فرمائے۔
ہمارے سامنے بہت سارے واقعات ہیں. ایک چور ہے، ان کا نام ہے فضیل ابن عیاض. کیا نام ہے؟ چور نہیں، چور اندہ سرغنہ ہے. وہ اپنا گینگ بنایا ہوا ہے، جن کو چاہے بے عزت کرے، جن کو چاہے گھر لٹے. ایک رات چوری کرنے واسطے گئے. ہر چور دا اپنا طریقہ واردات ہوں دے. فضیل ابن عیاض دا طریقہ یہ ہا کہ وہ تو چھت دے اندر نقب لیندہ ہا، چھت پھڑیندہ ہا. اور کرے سو میری طرف ایک سو. باقی ہوں دے دوست اللہ کھڑ گن. فضیل ابن عیاض چھت تے چڑھے، اتوں فارس چھت کو وہ چنگے ویلے ہونے ہن. ڈٹھے سے ایک فقیر اٹھا کھڑے، تہجد دی نماز کھڑا پڑھ دے. تے ان دے زبان تے ایک لفظ ہے قرآن کریم دا، الم یعن للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ. ایمان والو حالی وہ وقت نہیں آیا جو تمہارے دل وچ اللہ دا ڈر پیدا تھی ہوئے. علماء کرام لکھے فضیل ابن عیاض نے چھت چیری پھاڑی. اندر فقیر اٹھا کھڑے، قرآن دے میرے ولییں دی نشانی والذین یبیتون لربہم سجدا وقیاما. جلے سارے ستے پہ ہوندن، فقیر اٹھے بیٹھے ہوندن. محمد عمر نید، مفتی محمد صادق نید، بھائی محمد اکرم نید، سارے ہی چکدہ نمبردار نید. لیکن فقیر جاگ دے بیٹھن، اکھی وچو ہنجو دے نیر وہیں دے بیٹھن. داما لڈی بیٹھن تے زبان تے ایک لفظ ہے، رو کے آدن میں ازل سے خستہ خراب ہوں، تو ازل سے پاک لطیف ہے. یہی رنگ دونوں کا تا ابد، میں جو ہوں سو ہوں، تو جو ہے سو ہے. میرا عاجزی میں ذلیل رہنا، مصیبتوں کا شکار بھی، اور تیری شان جل جلالہ. میں جو ہوں سو ہوں، تو جو ہے سو ہے. چھت پاڑیے فضیل ابن عیاض نے. اندر فقیر کھڑے تے پردہ کھڑے، علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ. عربی جان دہا چیخاں نکل گئے فضیل دیاں، رو کیا دے بلا یا رب، بلا یا رب، بلا یا رب. اللہ توبہ دا وقت آگے، اللہ سیاں میری توبہ دا گواہ ہوون. تلے لتھے بے چور کھڑن، آدن فضیل سنا گھر کے جائیں. آکھے میں تے توبہ کی دیا نہ تساں بولو. انہیں کہ ساری بھی توبہ ٹورے ہن، چور بن کے ٹورے ہن، واپس گن وقت دے ولی اللہ بن کے گن. اس واسطے میں دعا بیٹھا منگتا اپنے واسطے، تواڈے واسطے. آج دی مجلس خدا کرے سارے انقلاب دا ذریعہ بن ونجے. نیکی دا انقلاب، عبادت دا انقلاب، توبہ والی زندگی. اللہ سی گناہیں کلو بچا کے اللہ نیک زندگی نصیب فرما رہے ون. بولو آمین. 4:30 دا تھی گئی. علماء جان دن ساری حدیث جے کو وڈی کتاب ہے انہوں نے صحیح بخاری. صحیح انہیں لکھن والے دنائے امام محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ. امام بخاری 6 لاکھ حدیث دا حافظ ہے، اور بخاری شریف ان 6 لاکھ حدیث ہی جو منتخب کر کے 7275 حدیث امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری اندر جمع کی دی ہے. یہ جڑی وڈی کتاب ہے کہ بندہ ہند سے نہیں وچوں تھی آوے، استاد نے سر تے پگ نہیں بدھے دے جب تک بخاری نہ پڑھے. دل بخاری پڑھ سی
ول استاد سے تے پگ بدے سن کہ ہاں بیٹا ہن تو عالم بن گئی صحیح بخاری. ایک مسئلہ بیان کرنا چاہنا. امام بخاری کتنی لاکھ حدیث دا حافظ ہے؟ بولو بولو ماشاءاللہ. اللہ سیاں جنہیں دی زبان نہیں پی بولے دی انہیں کو بولن دی توفیق عطا فرما. کتنی لاکھ حدیث دے حافظ ہیں؟ ماشاءاللہ. بخاری شریف دے اندر کتنی حدیث انہیں جمع کی تھی ہے؟ 7975 حدیث. وڈالے میں چھوٹا میں تو ایک حدیث ہی نہیں آدھی. حدیث دا معنی ہوں دے پہلے اپنے استاد دا نا چاہو ول اون دے استاد اون دے استاد اون دے استاد سارے استاد دا نا چاہ کے پیچھے آکھو کہ اون سنے صحابی کو لو تے صحابی آدھے میں انہیں کرنے نا رسول اللہ دی زبان کو لو سنے. اے ہوں دی حدیث پہلے واسطے بیان کرو. امام بخاری کو این انداز نال 6 لاکھ حدیث یاد ہے. بڑا مولوی ہے نا. امام ابو داؤد کو 5 لاکھ حدیث یاد ہے. اور امام ابو داؤد جنہی کتاب لکھے ابو داؤد شریف 4800 حدیث ہے. امام مسلم کو 3 لاکھ حدیث یاد ہے. جنہی مسلم شریف سارے کلو ہے تے پڑھتے ہیں 12000 حدیث ہے. اللہ سیاں جو کچھ میں سمجھاونا چاہنا میرے بھیرا سمجھ ونجن توجہ کرو سو انشاءاللہ گال سمجھ آوے سی. امام بخاری 6 لاکھ حدیث دا حافظ. ابو داؤد 5 لاکھ حدیث دا حافظ. اور ابو داؤد او ہے خود فرمے دے امام ابو داؤد ایک رات میں ستا پہ ہم تے خواب دندر سید القونین دی زیارت تھی. میں پوچھے حضرت کی میں کرم نوازی فرمائیے وے. فرمائنے ابو داؤد او زبان باہر کڈ جری زبان نال میرے حدیثاں پڑھتی تے پڑھیں نہیں میں کوئی بوسا دے ماں. امام ابو داؤد آدھے کہ میرے وجود تے کب کپی تاری تھی گئی ہے پسینے کلو شرابور تھی گیا کہ حضرت تساں کی تھا تے میں گناہگار دی زبان کی تھا. مگر حضرت نے حکم فرمایا ابو داؤد زبان باہر کڈ میں تیری زبان کو چوما. ابو داؤد دے میں ندرے وچ اپنی زبان باہر کڈیے. سید القونین نے بوسا دیتے اک کھل گئیے. مرد دم تک ابو داؤد دا منہ مٹھا رہا دا اور کمرے دندر ہر ویلے خوشبو رہا دی ہے جے کمرے دندر امام ابو داؤد نے خواب اٹھا. بخاری کتنی لاکھ حدیث دا حافظ؟ ابو داؤد امام مسلم بندے سیانے ہوئے ماشاءاللہ تک نہیں بیٹھے ہوئے. امام بخاری 6 لاکھ حدیث دا حافظ. جلے امام بخاری فوت تھے علامہ صاحبی لکھ دے کہ بزرگ ندر جنٹھے حضور اکرم کو ابو بکر کو امیر عمر کو صحابہ کرام کو. انہیں پوچھے حضرت کیویں کھڑے ہوئے ما وقوف کا یا رسول اللہ. انہیں فرمایا میں محمد ابن اسماعیل بخاری دی انتظار کھڑا کرے نا. فجر کو پتہ لگے کہ ہوں ٹائم امام بخاری فوت تھیا کہ ان دی روح کو گھنن واسطے سید القونین انتظار ہوئے. امام بخاری کتنی لاکھ حدیث دا حافظ؟ ابو داؤد امام مسلم حدیثیں دے حافظ بخاری. لیکن جلے مسئلہ سمجھنا پوندے اے امام شافعی دے دروازے تے ویندے. آپ حدیث پڑھ کے مسئلہ نہیں سمجھتے. امام ابو داؤد 5 لاکھ حدیث دا حافظ ہے لیکن جلے مسئلہ پوچھنا پوندے اون ویلے امام احمد دے دروازے تے ویندے. امام طحاوی وسیع النظر عالم حدیث دے معاملے وچ لیکن جلے مسئلہ پوچھنا پوندے ابو حنیفہ دے دروازے دے ویندے. معلوم تھیندے حدیث اگر لمنی ہوئے محدث دے دروازے تے ونجو اگر مسئلہ پوچھنا ہوئے والا مجتہد دے دروازے دے ونجو. حدیث واسطے دروازہ ہو رہے تے مسئلے واسطے دروازہ ہو رہے. خیر
این بخاری شریف دا ایک مرکزی راوی ہے ہے عبداللہ بن مبارک. میں جلدی جلدی گال مقامہ ٹائم نماز دے ورنہ جتھا محبوبیں دا ذکر چھڑ پوے یہ دل اہدا نہیں چپ کرن دا. حضرت جامی رحمت اللہ علیہ حضور در روض انور تے گئے کڑن تے ون کیا دن سیاں پرداز عارض برفگن تا عالم شہدہ شود. پرداز عارض برفگن تا عالم شہدہ شود. بازے ز روح بازے ز منہ خلقے ز لب من افزدہن. سونا پرے کلو تورے دروازے تے آیا زیارت کرواؤ. کئی تورے زلفیں دے اسیرن کوئی تورے چہرے دے عاشقن کوئی تورے ہونٹیں دے عاشقن کہ میں تاری زبان دا عاشق ہاں جو تاری زبان بلے دی نہیں جے تے خدا بلواوے نا وہ کچھ بلیں دے وے جر اللہ بلواوے. خیر جی بخاری شریف دے بڑے راوین عبداللہ بن مبارک. عبداللہ بن مبارک کیا کہوں ایک علاقہ مرو دے شہزادے نے غلام خرید کرنا ہا. وہ منڈی وچ گئے غلام خرید کرن. ایک بالکل کمزور غلام بیٹھا ہا. اندے مالک کو قیمت پوچھئے 100 روپیہ. شہزادے نے پیسے دیتے نہیں غلام کو گھرنا ہے. رستے دے اندر اندہ باغ ہا انگوریں دا. انکا کس مبارک تائیں باغ دی رکھوالی کرنی ہے. 3 مہینے دے بعد فصل پک ویسی میں آساں اپنے یاریں کو گھنا ستے انگور کھاسوں. میں ذرا جلدی پہ کرنا تو جلدی جلدی میرے نال چلنے. چلے گئے 3 مہینے دے بعد والیم باہروں آواز دیتی ہے مبارک. اندرو جواب ہے جی حضور. خوش ہو گئے. ملاقات ہوئی ہے. دسترخوان بچھایا گئے. ان شہزادے نے آکھے کہ مبارک ون کئی اچھی جہاں دے تو اچھے بوٹے کو لو مٹھے مٹھے انگور پاٹا میرے دوست میرے نالن کھاؤں. اور نہ سن سو وہ انگوریں دا خوشا پاٹا ہے لکھے نے جب کھاوا لگے تو کھٹا. شہزادے آکھے بیٹا ایک کھٹا ہے مٹھے بوٹے تو پاٹا او ول گئے بے تو پاٹا ہے. اللہ دی قدرت او بھی کھٹا ہا. بھائی بیٹھی او جی میں او بھی بیٹھی او بھی کھٹا ہا. شہزادہ ذرا ناراض ہوئے. واکھے ون کئی اچھے بوٹے تو پاٹا او تریجے بوٹے تو پاٹا ہے. سیرت نگار لکھ دن اوہی کھٹا ہا. ہن شہزادے دیکھی سرخ ہو گئے. واکھے 3 مہینے گزر گئے نہیں باغ دے اندر. اتنا بے وقوف ہیں تے کوئی اتنا پتہ نہیں لگا کھٹا بوٹا کہہ رہے تے میٹھا بوٹا کہہ رہے. بس انگے جملے آکھنے ہن مبارک دی دھاڑ نکلیے. وہاں کہ شہزادہ تے میں کو رکھوالی واسطے مقرر کیتا ہا چکھن واسطے مقرر نہ کیتا ہا. میں تے خوہ دا پانی پیتے 3 مہینے درختے نے پتے کھا دن. میں کو کیا پتا جو میٹھا بوٹا کہہ رہے تے کھٹا بوٹا کہہ رہے. اللہ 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 اللہ. میں کیا پتا بس جملہ سنیس سارے کو دے جلوں گھر جلوں. مبارک غلام کو آ گیا میرے نال سواری تے بہے. غلام ہاتھ بدے دے میں نوکر بادشاہ تیرے نال کیویں بہاں. میں کیوں تم نوکر نہیں میرا جماترا بن گئی. میرے گھر ایک نیک عورت ہے میں ان دی شادی تیرے نال اپنی بیٹی دی کرنا چاہنا. گھر آئے شادی ہو گئی ہے. ہی عظمت والے جوڑے وچ ایک پتر جمے جننا ہے عبداللہ عبداللہ بن مبارک. گلے بڑا تھے عبداللہ بن مبارک بادشاہ دا ڈوترا ہے. برے لوگیں دے ہتھ آگے خود گاندے خود ہارمونیم بجیں دے شراب پیندے. غور کرے سو حضرت شاہ ولی اللہ محدث دہلوی نے قرۃ العینین دے اندر لکھے ایک نوار عبداللہ
مبارک دا بیٹا اپنی محفل وچ بیٹھا ہارمونیم وجے دے چلدا نہیں پریشان تھی گئے گاون والے چپ کر گئے پیون والے آرام کر گئے کیا وجہ ساز چلدا نہیں یہ جا پریشان بیٹھا ایک توتا اڑدا ہویا درخت دے اتے آ بیٹھے تو قرآن دی ایک آیت پڑھی ہے علماء کرام نے لکھے توتا اڑدے ہویا آ بیٹھے درخت دے اتے جائے درخت دے تلے اے محفل منعقد ہے جتا ساز بند ہو گیا اچانک سارے پریشان وجدہ کیوں نہیں چلتا کیوں نہیں اتنے تک توتا کے بیٹھے تھے ان قرآن پڑھنا شروع کی دے ان دی زبان کو لفظن علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ ایمان والو اجاؤ وقت نہیں آیا توارے دل وچ اللہ دا ڈر پیدا تھی وے بس یہ جملے سنن عبداللہ نے اکھی وچوں آنسو دے میرن اللہ دے سامنے آدھے اللہ میری توبہ اللہ میری اپنے غلطیاں کلو توبہ یا او وقت راگ و رنگ دی محفل یا توبہ کرن دے بعد اتنا وڈا عالم بھئے کہ بخاری شریف دی مرکزی حدیث دا راوی حضرت عبداللہ بن مبارک ہوں دے ایک ٹائم ہوں دے قبولیت دا میں تے سمجھدا بیٹھا آج ٹائم قبولیت دا ہوں انشاءاللہ دعا منگسوں کوئی اکھ ایسی نہ ہوئے جنی روے نہ رب دے سامنے کوئی زبان ایسی نہ ہوئے جنی منگے نہ رب دے سامنے کوئی حق ایسا نہ ہوئے جرا اٹھے نہ رب دے سامنے فقیرو منگن سادہ کام میں چھک کے بولو دیوان سوال سادہ کام میں عطا کرنا جب میں کہتا ہوں کہ میرے اللہ میرا حال دیکھ حکم ہوتا ہے کہ بندہ نامہ اعمال دیکھ تو کدا میرے دروازے تیئیں تے منگیا ہوئے میں خالی ولایا ہوئے منگن تیرا کام میں دیوان میں اللہ دا کام میں اللہ سیاں یہ محفل کو قبول فرما یا اللہ تیرے نیک بندے نہ ذکر خیر تھے انہی برکت نال اپنی رحمت کو متوجہ فرما فضیل ابن عیاض نا یادے وے ڈاکوہا توبہ کیتی اس ولی بنے 4 سلسلے وڈے نقشبندی قادری چشتی سہروردی قادریاں دا وڈا پیر فضیل ابن عیاض نقشبندیاں دا وڈا پیر فضیل ابن عیاض چشتیاں دا وڈا پیر فضیل ابن عیاض سہروردیاں دا وڈا پیر فضیل ابن عیاض تو کوئی کو گر ڈس دیواں بزرگیں فرمائے جائے آدمی را جائز کام نہ تھیندا پہ ہوئے وہ قرآن پڑھ کے فضیل ابن عیاض دی روح کو ثواب بخشے ان دے بعد دعا منگے اجائیں دا ہاتھ تلے نہ آیا اسی خدا پہلے دعا قبول فرما دے اللہ پاک انہیں لوگیں دے ذکر خیر دی برکت نال آج سارے دعائی منظور و مقبول فرماویں ذکر بیان دے درمیان تھوڑا تھوڑا ہو گئے اس واسطے دعائے خیر درود پاک پڑھو اللہ کو دعا منگوں آجزی نال انکساری نال جھکی جہاں تے پانی کھڑ دے اچھی جہاں تے پانی نہیں کھڑ دا کوئی ملک ہے خانے جامے پٹھانے چودھری قریشی سیدے وہ دروازے کو باہرے صاحب و محتاج و غنی سب ایک ہوئے تیری دربار میں پہنچے تو سب ایک ہوئے ایک ہی سب میں کھڑے ہو گئے محمود و عیاض نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز ان سارے فقیر ہوئے سارے پننے ہوئے سارے گدا کرنے والے ہوئے ایک سخی دے دروازے دوتے درود پاک پڑھو دے دعا شروع کرو الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحبہ اجمعین اللہم انا نسألک بلا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم انا نسألک بلا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم انا نسألک بلا حول ولا قوة الا باللہ العلی العظیم اللہم انا نسألک باسمائک الحسنى
व सिफ़ातिकल उला। या अल्लाह या रहमान या रहीम या करीम या दाफ़िअल बलियात या काफ़िअल मुहिम्मात या हल्लल मुश्किलात या मुफ़त्तिहल अबवाब या मुजीबद दाईन या गियासल मुस्तगीसीन अगिस्ना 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 या अल्लाह ये तमाम तेरे आजिज़ बंदे तेरी दरबार के अंदर दस्ते दुआ दराज करके बैठे हैं। अल्लाह अपने गुनाहों की मुआफ़ी के लिए हम सब के पहले गुनाह मुआफ़ फरमा। इलाहुल आलमीन सर झुका हुआ है, नदामत के आंसू जारी हैं। अल्लाह ज़ुबान लड़खड़ा रही है, अल्लाह हाथ कांप रहे हैं। अल्लाह तेरे मुंह लगने के काबिल नहीं रहे, मेहरबानी कर हमारे गुनाहों को मुआफ़ फरमा। अल्लाह हमारी लग़्ज़िशात को मुआफ़ फरमा। अल्लाह हमारी ख़ताओं को मुआफ़ फरमा। अल्लाह हमारे जराइम को मुआफ़ फरमा। अल्लाह हम इक़बाल जुर्म करते हैं, गुनाह कर कर के आमाल नामा सियाह हो चुका है, ज़िंदगी उजड़ चुकी है, आमाल नामा काला हो चुका है। अल्लाह हमारा चेहरा सियाह हो चुका है। मेरा अल्लाह तेरे मुँह लगने के काबिल नहीं रहे, मेहरबानी कर हमारे पहले गुनाह मुआफ़ फरमा। या अल्लाह सखी अपने दरवाजे धक्के नहीं देते, करीम अपने दरवाजे से खाली नहीं लौटाते। अल्लाह मेहरबानी कर हमारी गलतियाँ मुआफ़ फरमा। अल्लाह हमारे जराइम मुआफ़ फरमा। अल्लाह हमारी लग़्ज़िशात मुआफ़ फरमा। मेरा अल्लाह दुनिया का रिवाज है, जब किसी आदमी से गलती हो जाए अकेला जाता है मुआफ़ी मांगने के लिए, ना मिले भाइयों को लेकर जाता है। अल्लाह फिर भी मुआफ़ी ना मिले वो अपने बच्चों को लेकर जाता है, फिर भी मुआफ़ी ना मिले वो अपनी सफ़ेद दाढ़ी वाले बाबा को साथ लेकर जाता है, जाकर ज़मीन पे बैठ जाते हैं। अल्लाह जब सफ़ेद दाढ़ी वाला बाबा ज़मीन पे जाकर बैठता है, दुनिया का रिवाज है लोग गुनाह को मुआफ़ कर देते हैं। अल्लाह ज़रा इस मजलिस की तरफ नज़र करम डाल, मेरे मासूम बच्चे तेरे दरवाजे पे बैठे हैं। अल्लाह मेरे नौजवान अजीज़ तेरे दरवाजे पे बैठे हैं। अल्लाह मेरे हर उम्र भाई तेरे दरवाजे पे बैठे हैं। अल्लाह मेरी सफ़ेद दाढ़ी वाले बुज़ुर्ग तेरे दरवाजे पे बैठे हैं। करीम करम नवाज़ी फरमा। अल्लाह हमारे हाल पे रहम फरमा। अल्लाह हमारी गलतियाँ मुआफ़ फरमा। अल्लाह तुझे वास्ता मोहम्मद करीम की उन दुआओं का जो हुजूर ने उम्मत के लिए रो रो के दुआएं फरमाई, अल्लाह हुजूर के बहते हुए आंसू के सदक़े, अल्लाह हुजूर के उठे हुए हाथों के सदक़े, अल्लाह हुजूर की मांगी हुई दुआओं के सदक़े हमारे पहली गलतियाँ और जुर्म मुआफ़ फरमा। आइंदा नेकी की तौफीक अता फरमा। अल्लाह आलम इस्लाम की हिफाजत फरमा, हरमैन शरीफैन की हिफाजत फरमा, कबूलियत वाली हाज़री नसीब फरमा। या अल्लाह वतन अजीज़ पाकिस्तान की हिफाजत फरमा, वतन को दाखिली खारजी फितनों से बचा। अल्लाह मुल्क पाकिस्तान को अमन का गहवारा बना। अल्लाह मसाजिद व मदारिस की हिफाजत फरमा, खानकाहों की हिफाजत फरमा, स्कूल कॉलेज यूनिवर्सिटियों की हिफाजत फरमा, वतन में रहने वाले एक एक इंसान की हिफाजत फरमा। अल्लाह जो मुसलमान फौत हो गए कब्रों को जन्नत का बाग बना। अल्लाह जो बीमार हैं शिफा नसीब फरमा। या अल्लाह जो तंग दस्त हैं फराग दस्त बना। अल्लाह जो परेशान हाल हैं परेशानी दूर फरमा। अल्लाह जो मकरूज़ है कर से खलासी नसीब फरमा। अल्लाह जो बेनमाज है नमाजी बना। अल्लाह जिनकी आँख के अंदर हया नहीं हया नसीब फरमा। अल्लाह हमारी जायज़ हाजतें पूरी फरमा। अल्लाह हमारे बुरे इरादे रद्द फरमा। अल्लाह अपने दरवाजे से खाली ना लौटा। अल्लाह आज हम तेरे दरवाजे से खाली नहीं जाएंगे। बादशाह जुर्म मारा दरगुजार, माँ गुनाहगारे तू आमुर्ज़गार। अल्लाह मेहरबानी कर, तेरे से बड़ा कोई सखी नहीं, हमसे ज़्यादा कोई गुनाहगार नहीं। अल्लाह फजल कर, मुआफ़ करना तेरी करम नवाजी की शान है। हमारी तमाम गलतियाँ मुआफ़ फरमा। दोस्तों बहुत ही रहमत का टाइम है। अल्हम्दुलिल्लाह ये गुनाहगार देख रहा है, अल्लाह की रहमत तेज़ धार बारिश की तरह इस मजमे पर बरस रही है। बाज़ दुआएं ऐसी होती हैं आदमी ज़ुबान पर नहीं ला सकता। एक दो मिनट के लिए तमाम साथी अपने दिल की तरह मुतवज्जो होकर अपनी अपनी जो दुआएं हैं वो अपने अल्लाह के सामने नेक दुआएं पेश करें।
یا اللہ ہم نے جو دعائیں مانگی ہیں قبول فرما، نہیں مانگ سکے ہمارے حق کے اندر خیر ہے، اللہ ہمیں وہ بھی عطا فرما۔ اللہ اپنی محبت نصیب فرما، اپنے حبیب کی محبت نصیب فرما، حضور اکرم کی اطاعت نصیب فرما۔ اللہ اس اجتماع کو ہدایت کا ذریعہ بنا۔ ہمارے عزیز ماسٹر صاحب اور ماسٹر صدیق صاحب، باقی ہمارے یہاں شاگرد بچے اور پورا ہمارا چک مل جل کر اس دینی پروگرام کا انعقاد کرتا ہے۔ اللہ ان کی کاوش کو منظور و مقبول فرما، ان کی جان مال عزت آبرو ایمان اولاد کی حفاظت فرما۔ جتنی بزرگ فوت ہو گئے ہیں اس چک کے، قبروں کو جنت کا باغ بنا۔ بیویاں فوت ہو گئی ہیں، قبروں کو جنت کا باغ بنا۔ جو زندہ ہیں صحت و عافیت والی زندگی نصیب فرما۔ اللہ جب ہمارا آخری وقت ہو، ایک تو سچی توبہ کی توفیق عنایت فرمانا، اور دوسرا کلمہ طیبہ زبان پر جاری ہو جائے، لا الہ الا اللہ محمد